ظاہر بھٹی صاحب، ظاہر بھٹی صاحب، سانوں جتھے جیہڑی تھاں تے اسی بیٹھے آں، گردوارہ دربارپور صاحب، ایہدی کوئی جیہڑی اک مذہبی امپورٹنس ہے اور پنجابیت واسطے کوئی اک امپورٹنس بندی ہے اور دونوں ملکاں دا اک سینٹرل پوائنٹ بندا ہے، ایہدی کوئی سانوں کوئی امپورٹنس دے بارے کوئی چانن پاؤ ساڈے سنن والیاں نوں۔ بہت شکریہ جی احمد صاحب۔ اج میں پہلی دفعہ آیا جدوں دا نواں دربار صاحب بنیا ہے۔ اک بڑا وڈا میں سمجھنا کہ پاکستان گورنمنٹ دا کارنامہ ہے، جیہڑے ساڈی گورنمنٹ دا، اور انڈیا نے وی چلو الاؤ کیتا ایہناں نوں، تے بڑی خوشی ہوئی ہے۔ ہر طرف ویکھیا، ساڈے پنجابی بھرا، سکھ بھرا ہندوستان توں آئے نیں، تے ایہدی ویکھو جی دربار صاحب دی اک خصوصی اہمیت ہے۔ ایہہ جیویں ساڈے مدینہ شریف ہے، حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اوتھے رحلت فرمائی، اوتھے اوہناں دا مطلب کہ اسی جاندے آں اوہناں دی زیارت کرن۔ اس طرح ہی بابا گرو نانک جیہڑے نیں، اوہناں جی ایتھے آخری 18 سال ایتھے کرتارپور صاحب ایتھے اوہناں ایتھے کھیتی وی کیتی، واہی بیجی وی کیتی اور ایتھے اوہناں سارا اپنے آخری 18 سال ایتھے گزارے۔ اس اندر بڑی ایہدی مذہبی اک اہمیت وی ہے۔ تے ایہہ ویکھو جی، 72 سال بعد، تقسیم توں بعد، ونڈ توں بعد، ایہہ پنجاب ونڈیا گیا، 72 سال بعد ملیا گیا۔ میں سمجھنا کہ ایہدی اک روحانی اہمیت وی ہے۔ بابا جی مسلماناں دے وی سن، سکھاں دے وی سن، ہندوآں دے، سارے اوہناں تے ایکتا دی گل کیتی، توحید دی گل کیتی۔ اوہ تے ویکھو مسلمان سمجھدے ساڈے ولی سن، پیر سن، سمجھدے ہو؟ تے میں کدی کدی سوچنا کہ کی وجہ ہے کہ اینا ٹائم کیوں لگا؟ میں اک سمجھنا کہ اوہناں دے فالوور جیہڑے، خاص طور سکھ جیہڑے سن، مسلمان وی فالوور سن، ایہناں اوہناں دی فرمودات جیہڑے نیں، اوہناں دی جیہڑی ایہہ تعلیمات دے خلاف کوئی 47 جو اساں کیتا، بھراواں نے بھراواں نوں وڈھیا۔ ویکھو جی، آپس وچ تقسیم تے ہوندی ہے، پر آپس وچ گھر وی ویکھو جی بھرا ونڈے جاندے، لیکن ایہہ قتل و غارت جنی کیتی۔ اور ایہہ سامنے ساڈے ایہہ نال 4 کلومیٹر دور ہندوستان the border ہے، ایتھے ڈیرہ بابا نانک ہے، ایتھے لاشاں دے ڈھیر لگے سن اور بڑا دکھ ہوندا یقین کرو کہانیاں سن کے۔ ایہہ لائن دے نال گزردی، ایہہ سٹیشن تک سارے لاشاں ہی لاشاں سن۔ تو میں سمجھنا کہ ایہدی روحانی لحاظ نال اینا ٹائم کیوں لگا؟ بابا جی ناراض، میں سمجھنا بابا جی ناراض سن، اوہ دوواں کول ناراض سن، خاص طور تے اپنے فالوور جیہڑے نیں، سکھ جیہڑے منن والے نیں، اوہناں وی ویکھو جی مذہبی لوکاں نے، خاص طور تے اکالیاں نے۔ اور ایہہ جیہڑے جنہاں ایہہ دربار صاحب جیہڑا 1929 دے دوبارہ بنایا گیا سی، ایہہ جیہڑے وزیر اعلیٰ نیں مشرقی پنجاب دے کیپٹن امرندر سنگھ، اوہناں دادا نے بنایا سی، ٹھیک ہے جی۔ تے اوہناں وی ویکھو جی گل ہے کہ اوہناں دادا دے وی ایہدا جیہڑا رول ہے 47 دے وچ، اوہ بڑا نیگیٹو سی۔ ہن اج ایہہ وی اینے نیگیٹو بیان ہوندے نیں، بڑا افسوس ہوندا ہے۔ اوہ ناراض سن اور ناراضگی دوران اج میں سمجھنا کہ اینیاں ارداساں کیتیاں، اینیاں دعاواں کیتیاں، ایہناں دعاواں توں بعد ایہہ جیہڑا نا ایہہ منظوری ہوئی۔ تو ایہہ اک روحانی ایہدی وی سلسلہ ہے۔ اور میں امید کرنا، سچی گل ہے وی، میرا دل نال گواہی دیندا ہے کہ اج ایہہ لانگھا کھلیا ہے، اک لانگھے نہیں، ایتھے 10 لانگھے کھلے۔ ایہہ ہر پاسے پیار محبت آئے گا۔ ہن بابا جی ناراض سن دوواں سائیڈ، اور ایہہ ہن ایہہ وقت آ گیا ہے۔ دونوں ملک وی قریب ہو رہے نیں، دونوں پنجاب وی قریب ہو رہے نیں۔ ایہہ اک ہی دھرتی سی ساڈا سارا۔ ویکھو جی، رہنا بہنا، کھانا پینا سارا اکو جیہا سی۔ مذہب دا فرق تے ہو سکدا ہے، مذہب دا تے، لیکن ایہہ گل ہے کہ ساڈیاں برادریاں اکو جیہیاں نیں۔ ویکھو جی، اودھر وی ایہہ سیم برادریاں دے لوک نیں، ساڈا اک نسل ہے۔ اور ایہہ چیز دا جیہڑا جی، ایہہ مطلب کہ ہن جیہڑا شروعات ہوئی، انشاءاللہ تعالیٰ ایہدے فائدے وی ہون گے، ملن گے، فائدے وی ملن گے کہ اسی اقتصادی لحاظ نال دونوں ملک، دونوں پنجاب مضبوط ہون گے۔ جنگاں کر کے ویکھ لئیاں نیں اسی بتھیریاں، جنگ کسے مسئلے دا حل نہیں۔ بابا جی دی تعلیمات ایہہ نیں، ساڈے اسلام دی تعلیمات ایہہ نیں، امن دا دسیا گیا، سانوں پازیٹو چیزاں لینا چاہیدا۔ لیکن جیہڑے ایکسٹریمسٹ وچ وڑ جاندے نیں، ساڈے وی طالبان نیں، سکھاں چ وی نیں، ہندوآں چ نیں، ایہہ چیز نوں سانوں کنڈیم کرنا چاہیدا۔ تے ایہہ میں پوری طرح امید رکھنا اور بڑی خوشی ہوئی ہے۔ سچی گل ہے، جیویں دن اج روشن ہے، ہر چیز روشن لگ رہی ہے، ایس طرح دل ساڈا جیہڑا نا، دل کردا ایس طرح ہی رہوے۔ دونوں ملک جیویں اج جس طرح دا موسم ہے، اک عجیب روحانی جیہا سکون مل رہیا۔ میں اوہناں دی قبر تے وی گیا، نال دوسری سائیڈ تے اوہناں دی سکھ ہوندے نیں، اوہ اتے جا کے سارا اپنے مذہبی کردے نیں، اور مسلماناں دے وی، ایہہ سانجھے سن ساریاں دے۔ تے ایہہ انشاءاللہ تعالیٰ ایہو ہی لانگھا جیہڑا ہے، ایہہ امن دا لانگھا، محبت دا لانگھا، پیار دا لانگھا ثابت ہوئے گا۔